سپیکر کھولے ہیں؟ سپیکر کھلا ہے؟ باب فی الفرق بین الضاد والضاء. ضاد اور ضاء یہ دونوں حرف جو ہیں وہ مجہورہ بھی ہیں، رخوہ بھی ہیں، مستعلیہ بھی ہیں، مطبقہ بھی ہیں، مثبتہ بھی ہیں. صرف فرق جو ہے ایک صفت استطالت ہے جس کے معنی ہیں امتداد صوت. ان کو تو میں پشتو میں پڑھاتا ہوں. آواز کے اقداوالی ضاد مخرج اقصائے حافہ آگے مقابل کے اضلاع سے علیا نواجذ قواحن ضواحک دا اضلاع سے علیا بیخ کے لگے گی جبے اڑخ اور تدریجن لگے گی دفعتن آستگی سرا. مخرج اگدا دا لیکن آواز ہم دے کے اگدا ہوئی. اور اصل فرق چکم دے آغا مخرج پا وجہ دے. ضا مخرج دا جب نکا دا دا سنایا اولیاء چکم دے دننا والا کنارے دینا ضا و دی سرا تا ذال دا درے حروف ادا کیے گی. اس صفات دوڑوں کے یو شانتا دے. جہر پا وجہ آواز کے لئے بلندی خواندے ہوئی اور رخاوت پا وجہ آواز کے لئے نرمی ہوئی اور آواز جاری ہوئی. استعلاء پا وجہ اطباق پا وجہ دا دوڑے حروف چکم دے دا مفخم ادا کیے گی. اور چی صفات یو شانتا دے ٹولو کے دوڑوں کے اور دا دوڑو آواز ہم متشابہ ہوئی یو آواز بل سرا مشابہ ہوئی. بلکہ کتابونوں کے لکھلے دے اشباہ بالضاد اشباہ بالضاوی. لیکن فرق ضروری دا بعض زیونہ کے تاسو ضاد پزے ضاوی و بالکل معنی غلط شی خبرہ بندے پوشوی. لہذا دا مخرج اور صفت استطالت فرق پا وجہ دے دوڑوں کے امتیاز پکار دا فرق پکار دا ضاد
عصب حرف تا بل جبو کے نشتا صرف عربی کے اشتا اور اکثر خلق غلطی کئی دے کے مختلف طریقوں سے ادا کی بعض عین واوی ولا الضالین وی بعض ولا الضالین وی و بعض جکم دے دال پر وی ولا الضالین اور دا پختانہ جکم دے اغوائی ولا الضالین اور دا ملتان وغیرہ علاقے کے ڈال وائی ولا الضالین اور صحیح تلفظ ولا اللہ ولا الضالین اللہ اللہ اور ضا بالکل جبے نکا لگے گی مخمخ کا نکے ضاد کے دا نکا نہ لگے گی اور دے فرق نہ پارا علامہ جزیر رحمت اللہ علیہ دلتا دا مستقل باب راوست اور آگے کی ضا مادہ سرا چکم کلمات قرآن کے راغل دے آگے کے ضاوی آگا بیانی اور مقصد دا دے جی دا زیونا چکم دے دے کے خطس ضاوی اور نورو کے ضاد وی پوشوی خبرہ وہ فرمائی والضاد باستطالة ومخرج میز من الضاء وكلها تجی ضاد مخرج و صفت استطالت پر وجہ ضانا ممتاز ادا کی ضانا جدا ادا کی دیکھے فرق کی وَكُلُّهَا تَجِی فرمائی چی دا ٹول دا ضا مادہ والا کلمات رست و اشعاروں کے رابشی دا وہ اشعار دے وہ شعرونوں کے اگر ضا مادے بیان کرے دے اور یو مادہ نا دیر کلمات تے قرآن مجید کے اور آگے ٹول شروع کے لکل دے جے دے مادہ نا دمرا الفاظ رازی دے مادہ نا دمرا الفاظ رازی اور دے صورتوں کے رازی فرمائی فی الضان دا ضان چکم دے کے ظل کے ضادہ الظہر عظم الحفظ ایقظ وانظر عظم ظہر اللفظ دا سے دویم شعر کے فرمائی ظاہر لظا شوال قلم ظلم اغلظ ظلام ظفر انتظر ظما اظفر ظنن مخوائی کیف جا واضن واض کلمہ ہر چرتا چراسی سوا عظین وما هو على الغیب سد سنگا دے عظین کلمہ دیکھے عظین کے ضاد دا اور دن علاوہ واض لفظ مختلف طریقوں سے راضی رست زیتا ستا بیان کما آگے کے ضاد ظل النحل
سورہ نحل کے ظلہ اور سورہ زخرف کے ظلہ سوا دوڑے ضا سرا دے برابر دے وظلت ظلتم وبروم ظلوا سورہ روم کے ظلو ہم کل حجر ظلت سورہ حجر والا چکم دے آغا پشان ظلت ضا سرا دے شعراء نظلو اور نظلو سورہ شعراء کے دا ہم ضا مادہ سرا رازی اوز دا کلمے ہو گو رہی تفصیل سرا یو کلمہ ٹولنا اول ضان بیان شویو یوم ضانکم و یوم اقامت دا ضان چکم دے دا صرف قرآن کے یو ذکر آگل دا سورہ نحل کے دا ضا سرا دا بیا فرمائی ظل دا تقریباً 24 مقامات کے راغل دا ظل چکم دے سورے ضان مانا سفر کرنا کوچ کرنا کڑا اچھا طول اور ظل سورو توائی سایہ دا قرآن مجید کے 24 مقامات کے دے اور ظللنا دا سورہ بقرہ کے اور سورہ آراف کے ظلل دا بقرہ کے عمدہ سورہ زمر کے عمدہ تا تقریباً ٹول چکم دے سلورش سیونوں کے دے بیا فرمائی ظلن دا سورہ نساء کے ظل ظلیلن سورہ نساء کے دا اور شرح چی گوری اور شرح کے دا ٹول کلمات تفصیل سا لکھل دے دا لفظ فلان کے صورت کے 10 راغل دا لفظ فلان کے صورت کے 10 راغل دا بیا دریم کلمہ چی کم دا اگا ظہر دا مسپخین چی کم دے دیتا تسو ظہر وائی نصف النہار دا ظہر چکم دے داؤم ضا سر راغل دا اور دا صرف 2 زیونوں کے قرآن مجید کے موجود دا یو خو الظہیرہ سورہ نور کے دا اور دویم چکم دے تظہرون سورہ روم کے سلورم کلمہ عظم عظمت تاوائی اور دا کلمہ 113 قرآن مجید کے 113 زیونوں کے دے یو سوا دیار لس اور دا مختلف طریقوں سرا دے بیا دینا پس فرمائی اغلظ غلیظ سخت گاڑا
اچھے تاسو خټکه او بو معمولی خواندے واچي کنا هغه ته وای دا خو غلیظ شو چې زیات واچي بیا نرم شي دا اوغلل دے دیار لاسیونو کے قرآن مجید کے راغل دے یوزے کے غلظا غلال فاستغلظ فاستوا دا سے وغلظ غلیظا دینا پس بیا ظلام دا ولسم کلمہ ظلام دا ظلام چکم دے دا تیارو تاوائی ظلام او دا ظلام کلمہ چکم دے قرآن مجید کے 26 مقامات کے راغل دے شبگشت وَإِذَا أَظْلَمَ عَلَيْهِمْ قَامُوا مُظْلِمُونَ ظلمات دا ظلمات دیر زیونو کے مختلف صورتوں کے لئے دا ٹول 26 مقامات تھے بیا اتلسم مادہ اغوائی ظفر دا نکے نہ دے ناخن دیتا وائی او دا صرف قرآن مجید کے یوزے کے راغل دا اور کل ذی ظفر سورہ انعام کے دا اور 19 نمبر باندھے انتظر دا انتظار پمانا کے دا تاسو وائی نا زستا منتظر ما زستا انتظار کما زمونگ جبا کیوں دا استعمالی گی دا انتظر دا قرآن مجید کے سوار لس مقاماتوں کے انتظر کلمہ راغل دا اور مختلف انداز دا وانتظر ینتظر اور دا سے ینتظرون المنتظرین منتظرون انتظرو دا مادہ چکم دے دیکھے ضاد ہے شلم نمبر کے لاما تگیشی سڑے پیاس اور ددریزون کے قرآن مجید کے دے لاما سورہ توبہ کے ظمعن لا تظمؤ سورہ طٰہٰ کے یحسبهم الظمآن دا سورہ نور کے ددرے مقاماتوں کے دے یوشتم نمبر کے اظفر اظفر مانا مدد نصرت چا سر تعاون کول نصرت مدد کول اور دا کلمہ چکم دے قرآن مجید کے دا ان اظفرکم سورہ فتحنا کے یوزے کے دا دوشتم نمبر کے ظنن ظن بدگمانی تا وائی اور تاسو دا خپل جبا کم ظن استعمالی یا یقین سڑے یقین کی زما ظن تاثر دا سے دا زما یقین دا سے دا اور دا
یو کم اویا مقاماتو کے قرآن مجید کے دا لفظ راغل دا الظنون ظنن ظننتا تظنو دا مختلف صورتوں کے مختلف زیون کے راغل دا درشتم کلمہ چکم دے واز واز تاسو اردو کو استعمالی اور عرب پختوں کے میں استعمالی نصیحت پمانا کے دا 25 مقامات کے قرآن مجید کے دا لفظ واز راغل دا اوعظت الواعظین تعظون وعظهم يوعظون يوعظ يعظ موعظة دا ضاد 24 نمبر باندے ظلا یو دے ظل خسور توائی رستو تیر شو دا دے ظلا دا ظلا مانا ظلا صغارا اوشو ہو گیا اور دا ظلا نہ کلمات تے قرآن مجید کے فظلوا ظلت فظلتم فظلتم فظلتا فيظللنا ودست فنظل لها عاکفین سورہ شعراء مختلف صورتوں کا کلمہ دا 25 نمبر باندے ناظم رحمت اللہ علیہ محظورا محظورا بند شو بندش پمانا کے دا رکاوٹ پمانا کے دا اور دا دعا زیون کے قرآن مجید کے راغل دا اور دینا علاوہ نور کلمے چکم دے مثلا محضارون دا ضاد سر دے حضارا دا ضاد سر دے لیکن المحتضر دا ضاد سر دا دا سے محضورا محتضرا 29واں کلمہ 26 کلمہ فظنن نہ فظن فظن سخت عادت ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك تاسو چے سخت وی بیا دا خلق تاسو نہ خود خوشوی اور سختی پا مانا کے دا اور صرف یوز ہے کہ قرآن مجید کے دا کلمہ راغل دا دینا پس النظر نظر پا مانا کے دا نظر تسوم استعمالی اردو کے پختوں کے ہر جبہ کے استعمالی گی لدل دیکھنا نظر پا مانا کے دا کلمے دیر زیاد تعداد کے قرآن کے راغل دے 96 کلمات تے یعنی سلور کم سل کلمات قرآن مجید کے راغل دے اور دا مختلف صورتوں کے دے 28 نمبر باندے غیظ غیظ مانا غصہ دا غصہ مانا کے دا کلمہ غیظ شکم دے قرآن مجید کے یولس کلمات تے یغیظ تغیظ دا سے لغائظون
دا مختلف صورتونو کې دا ټول یو لس کلمات دے دینا پس فرمائی چې 29 نمبر باندې حظ حظ مانا حصہ نصیب اور دا کلمہ چې کوم دے دا قرآن مجید کے وہ زیونو کے دے حظ حظاً دے شکلونو کے لیکن فرمائی بضانین دا ضاد والضا دیکھیں اختلاف تھے وما هو على الغیب بضانین بعض مصاحفوں کے ضاد بعض مصاحفوں کے ضاد دے وآخر کے دلتا فرمائی وفی ظنین الخلاف السامی وما هو على الغیب بالظنین کے جکم خلاف دے دا معروف دا مشہور دا بعض قراء قرات ضا سر دے اور بعض قراء حضرات چکم دے آگے قرات ضاد سر دے اور مصاحفوں کے ہم فرق دا اور معنی کے فرق نہ راضی وما هو على الغیب بالظنین نبی علیہ السلام وہی پا معاملہ کے اللہ رب العزت احکامات پا معاملہ کے بخیل نہ دے مقصد دا دے چی دا نہ دا چی آغتا وہی نازل شوی و بعض سیزون تاسو تا نخی اور یاد مانا دا وما هو على الغیب بالظنین خائن نبی علیہ السلام خائن نہ دے یعنی دا نہ دے چی وی خو بل شانتر آغل دے او دا بل شے بیان کی دوڑو یو مقصد شو فرق نشتا دا قراتون سمرا دا 7 قرات 10 قرات یا دینا سوا نور قراتونا چکم متواترہ صحیح مقبول مشہور قراتونا دے آگے کے معانی مقصد مفہوم کے فرق نہ راضی بلکہ یو قرات بل قرات تائید کی یو قرات بل قرات تائید کی سنگا چھے القرآن یفسر بعضو بعضا قرآن بعض ایسے تفسیر پخپلا کی دا سے قرآت چے کم دے آگے کے ہم یو قرآت بل قرآت تفسیر پخپلا کی مثلا حتی اذا استیأس الرسل وظنوا انہم قد کذبوا انبیاء علیہ السلام کلا چے نا امید شو اور آگے ذہن کے دا خبر راغ دا لفظ کذبوا ظاہر مانا چے گوری اور چے مونگ سرات دروغ شوئے دا اور نعوذ باللہ انبیاء دا سے عقیدہ چرتا ساتھی انبیاء چرتا دا سکی دا کذبو والا قرآت چکم دے دے تفسیر دویم قرآت کذبو جٹلانا دا مشرکین کفار آغا وی چلے لیٹ شو آغا اس زمان تکذیب کی آغا تا تکذیب موقع ملاو شو اور کذبو قرآت چکم دے دے ترجمہ کذبو والا قرآت کرے دے
دس نور مختلف زیونه دے هغه کې یو قرات تفسیر بل قرات کی دس دا لفظ چې کوم دے وما هو علی الغیب بالظنین دیکھ ضاد والله دا دوڑے قراتونه دے اور مفہوم کے فرق نشتا اور دل دا خبره چې کړه دا کہ واعظ نصیحت موعظت دے خضوا سره دے لیکن عظین دا کلمه چې کوم دے دا واعظ نه دے دا عظه عظاتن دا د معنا دا دا ټکڑا دا یا جادو یا دروغ دا عظین عظاتن یہ اصل یا عظوتن یا عظہتن بہر صورت دا عظین چکم دے کہ ضاد دے اور واز لفظ چکم دے دا مختلف صورتوں کے قرآن مجید کے راغل دا اور آغا ضا سرا دے غیظا غیظ الماء تغیظ الارحام داوم ضاد سرا دے دا ضا سرا نہ دے دا نن دمرا ډیر دے سبا بیا نور چکم پاتے دا آغا انشاءاللہ بیان شی واخر دعوانا الحمدللہ